بڑی محبت۔ اج دے ساڈے پروہنیاں نوں، سارے جنے وی سٹیج تے بیٹھے نیں، میرے ولوں جی آیاں نوں، کیونکہ ایہہ جیہڑا بھلیکھے دا دفتر اے یا پنجاب ہاؤس اے، اسیں ایہناں دے بانیاں چوں وی آں۔ ہاں جی، بہرحال بڑی خوشی دی گل اے کہ ساڈے چڑھدے پنجاب دے وچوں اج تے بہار لگی ہوئی اے، کتے اوتھے نیں چڑھدے پنجاب والے، کتے اوتھے بیٹھے نیں، کتے اوتھے بیٹھے، مختلف تھاواں تے موجاں لگیاں ہن تے اک دوجے نوں اسیں پیار ونڈ رہے آں۔ بہرحال، پتہ نئیں کہ مینوں کہ کیہڑی چیز سناواں یا کیہڑی نئیں سناواں۔ اج دی چونکہ دیہاڑ جیہڑا ساڈا بیبیاں دا دیہاڑ اے، عورتاں دا دیہاڑ اے، سوانیاں دا دیہاڑ اے اج، تے یا میں کہ اپنے گبھروآں دی گل سناواں، یا اج میں اپنی سوانیاں دی گل سناواں، یا میں امن دی گل کراں، ایہہ بہت سارے سوال نیں ایس ویلے۔ اور میں، ہاں جی، ہاں جی۔ ہاں، اوہ تاں خیر، دو چار، دو شعر نیں کہ چلو میں اوہ پہلے، نئیں، پہلے تسیں ایہہ سنو کہ ساڈے اک جنرل سن ضیاء، جاندے او نا جنرل ضیاء صاحب؟ اوہناں نے کہیا سی کہ اپنے جدوں دور آیا تے اوہناں نے عورت دی گواہی جیہڑی سی اوہنوں ادھی قرار دے دتا کہ عورت دی گواہی جیہڑی اے اوہ ادھی اے۔ تے ہن چونکہ میں اس موضوع تے ہر تے بولن دی عادت اے مینوں۔ بہرحال، اوس زمانے چ میں اک نظم لکھی، اوہدا ناں سی ادھی عورت کیوں۔ تے ایہہ ہن میں ایہدے، چونکہ مذہبی رنگ وی تھوڑا جیہا، چونکہ اس حوالے نال ہر اپنے علاقے دے حوالے نال لفظ آندے نیں کہ جنت وچوں کٹھے نکلے، جنت وچوں کٹھے نکلے، اک دوجے دے وچ سمائے۔ جنت وچوں کٹھے نکلے، اک دوجے دے وچ سمائے، دکھ دی بھاویں سکھ دی ہووے اکو بکل۔ دکھ دی بھاویں سکھ دی ہووے اکو بکل، ازلوں لے کے ایہدے ابداں تیکر اک دوجے دی دوویں لوڑ۔ ازلوں لے کے ابداں تیکر اک دوجے دی دوویں لوڑ، جد تک دھرتی تے اسمان ٹٹ نئیں سکدا ساڈا سنگ۔ صدیاں ہوئیاں میرے موڈھے نال کھلوتی، چنگے بھیڑے حال کھلوتی، فیر وی ادھی عورت کیوں، فیر وی ادھی عورت کیوں، فیر وی ادھی عورت کیوں، فیر وی ادھی عورت کیوں؟ گلیاں وچ بازاراں نال، گلیاں وچ بازاراں نال، وردیاں وچ تلواراں نال، قیداں وچ درباراں نال، فیر وی ادھی عورت کیوں، فیر وی ادھی عورت کیوں؟ ولی پیغمبر جمن والی، گوری بھاویں ہووے کالی۔ ولی پیغمبر جمن والی، عورت بھاویں ہووے کالی۔ عورت کدھرے رب دا روپ، عورت کدھرے دھی دا رنگ، عورت کدھرے سر دی پگ۔ ایہدے باجھوں ویہڑا سنا، رانجھا کیدو کھیڑا سنا۔ ایہدے باجھوں ویہڑا سنا، رانجھا کیدو کھیڑا سنا۔ جیہڑے ویلے ماں بن جاندی، جنت ورگی چھاں بن جاندی، فیر وی ادھی عورت کیوں، فیر وی ادھی عورت کیوں؟ امن دے حوالے نال اک، گولی، انھی، گونگی، بولی گولی۔ گولی، انھی، گونگی، بولی گولی، سنگیو، ایہدا سنگ نئیں چنگا۔ گولی، انھی، گونگی، بولی گولی، سنگیو، ایہدا سنگ نئیں چنگا۔ ایہدا کوئی وی رنگ نئیں چنگا۔ ایہدا کوئی وی فائدہ نئیں جے، ایہدا کوئی وی قاعدہ نئیں جے۔ گولی، انھی، گونگی، بولی گولی، سنگیو، ایہدا سنگ نئیں چنگا۔ ایہدا کوئی وی رنگ نئیں چنگا۔ ایہدا کوئی وی فائدہ نئیں جے، ایہدا کوئی وی قاعدہ نئیں جے۔ گولی ایہناں ولوں چلے، گولی اوہناں ولوں چلے، گولی نال پواڑا پیندا، گولی نال اجاڑا پیندا۔ گولی ایہناں ولوں چلے، گولی اوہناں ولوں چلے، گولی نال پواڑا پیندا، گولی نال اجاڑا پیندا۔ ایدھر وی ایہہ بندے مارے، اوہدے بندے مارن نالوں، قبراں وچ اتارن نالوں، میری منو، میرے چنو، اک دوجے دے سینے لگو، پھلاں دے گلدستے لبھو، بندے کھانی گولی دبو، بندے کھانی گولی دبو۔ Thank you.